جدوں پت آ جاوے نا ڈنڈ وچ، اوہناں نے اینی جلدی کتھے چھڈنا۔ او نکیا، بھج گئی پت، او ڈنڈا پھڑ وچوں وڈے کنڈے دا۔ او یار، آہ چوہا بنا نہ دئیں بوٹے۔ ہائے ہائے۔ چوہا بنائیں، چوہا بنائیں۔ ایہہ کڈھ دے باہر، آہ باہر کڈھ دے۔ نہ، نہ، باہر نہ کڈھیں۔ ایہہ آن دے یار، کھانا چوہا۔ اچھا۔ چل رس، بسم اللہ۔ اوہو، ٹوکری تاں رکھو، ڈنڈا نہیں رکھیا، ٹوکری نہیں رکھی کول سارے جنے۔ کھڑا یار۔ ڈنڈا تہاڈے کول پیا جی۔ آہ وڈے کنڈے چ اڈا دیو۔ آہ پلی وچ رکھیو ٹوکری دے۔ آہ پلی، آہ پلی، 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 پچھے پلی۔ ٹوکری پھڑیں آ کے ایدھروں۔ پا دیو ہن وچ۔ چل، وچ رکھیں چوہا۔ ایتھے کر، تھلے کر، پا، پا بوٹے، تھلے کر دے۔ لے بن گیا ہن۔ تہانوں کہہ کے گڑ دا کھیر تے بنا شکر دتی، فیر منیا۔ آہو۔ وی جوگیا۔ ہاں، منیا جوگیا، تیرا ہی کمال۔ کیسے بوٹے، توں پی لا۔ پی، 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 پی ہن۔ نہیں، نہیں، پی۔ کیا بات آ۔ کیوں؟ ہن جا چس بنی کہ نہیں؟ خوشبو آ رہی اے۔ تے وچ لون پایا اے۔ آہا۔ میں لے دے چوڑیاں نی، دن عید وچ تھوڑے رہندے۔ ہاں۔ آئی عید مبارک نی، ہاں۔ بن بھور مست پھلاں تے بہندے۔ ہائے۔ واہ، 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 واہ۔ ایہناں دے سکڑی بہت گھٹ آ۔ ہاں۔ جیہڑیاں ایہہ روڑیاں نا جی، ایہناں دے سکڑی بہتی آ۔ ایہہ کی فرق لگیا؟ ایہہ بن گیا جی، آہ میں تے اودوں نرم سی پت، میں چکن لگ پیا روڑیاں۔ اچھا۔ فیر ایہہ پت سک گئی آ، فیر چڑھ گئی گن دے وچ، سکن لگ پئی۔ اچھا۔ فیر سکڑی موٹی آؤن لگ پئی۔ اچھا، وٹا بن گیا۔ آہ دیکھ، موتی بن رہے آ۔ جدوں موتی بن جائے نا، ایداں تار بنی جے۔ السلام علیکم۔ سیانے کہندے وی ست ویہاں دی چھڈ کے اکو واہ کے رج۔ وی ایہہ سیانیاں نے مہنا دتا نہ کرن والے نوں، وی جیہڑے کہندے آ وی زندگی دے وچ، وچ پٹے دی اوہنوں سدے شارٹ کٹ ہووے، چھیتی راتوں رات امیر ہو جائیے، کرنا کچھ نہ پوے۔ اوہناں واسطے مہنا وی ست ویہاں سدے آ 140 نوں۔ وی اوہ گل کیتی آ ٹنڈاں والے کھوہ دی، وی اوہ ٹنڈاں لگیاں ہوندیاں، جیہڑے ڈونگھے پانی آ نا، 140 ٹنڈاں لگدیاں، ہاں جی۔ کتے 60-80 وی لگدیاں، پانی پانی دا فرق آ۔ اوہ ڈونگھے کھوہ دی گل کیتی، 140 ٹنڈاں لگدیاں تے تاں جا کے کوئی شے پلے پیندی آ، وی اوہ واہنا پیندا، اوہدے چ ہتھ پیر ہلانے پیندے آ۔ کرنی دی گل کیتی آ وی کرنا پیندا۔ تے اکو واہ کے رج، وی منگن والے کول اک ٹنڈ ہوندی آ، جیہڑا کرن والا اوہ 140 دے نال کر رہیا، اوہ دیہاڑی پوری گال لیا۔ تے منگن والے کول اک ٹنڈ آ، ہاں جی۔ اوہ اک ٹنڈ نال فیر سوکھا راہ دسیا وی اک ٹنڈ پھڑ لا جے نہیں ہوندا۔ سیانے کہندے آ وی بابیاں بناں بکریاں نہیں چردیاں۔ اسیں اک تاں تہانوں دسدے آں وی پرانے بندے کردے کیویں سی، وی کرنی کڈی اوکھی سی۔ وی اج اسیں ویلنا چلان لگے آں۔ تہانوں پتہ بابے شہیداں دا ویلنا، ایہہ ساڈے علاقے چ مشہور آ۔ اسیں آپ دا کماد لے کے ایتھے پہنچے آں تے اج گڑ لگے آں کڈھن۔ تے سیانے بندے اکٹھے کیتے وچ۔ اوہ ماما عاشق علی دھرمیڑی والا بیٹھا تے چاچا بوٹا، بابا شہیدا تے اوہ بابا شونکی آ۔ تے سیانے بندے اکٹھے کیتے آ وی چلو کوئی چار پتاں کڈھدے آں۔ چار تاں نہیں، کوئی 15-20 کڈھاں گے۔ آہو، 15-20 پتاں۔ اج تاں دیہاڑی اک ادھی پت ہونی آ وی کوئی چار پتاں کڈھ کے کوئی ڈنگراں واسطے، کوئی گھر کھان نوں، کوئی چاہ دے وچ۔ واہ بئی واہ۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے جی۔ لے، تحفہ دیا جی بابے شہیدے نے۔ بابے شہیدے نے سانوں اج پھل پیش کیتے جی۔ ہاں جی۔ تے بابا ہن جیہڑی آہ لیپ کر رہیا، اک واری ایہہ دس دے وی اسیں لگے سی نا تپان ایہنوں، چوبھے نوں۔ تے چوبھے تے جیہڑا گارا لا رہے آں وی ایہہ کاہدے واسطے لا رہے آں؟ ایہہ جی جیہڑا چوبھے تے گارا لا رہے آں نا جی، ایہہ صرف گیس بنائے گا، اک کڑاہا نیواں کر دے گا، سیکا نہیں پیندا پورا کڑاہی نوں۔ ہاں، ایہہ کہہ لو وی ایہنے پکانا۔ ایہنے پکاؤنا جی، گیس بننی آ ایتھے آن کے کنارے تے، آہ گارا لگ رہیا۔ دیکھن نوں ایہہ کم کچھ وی نہیں، پر پکانا ایہنے آ۔ ہاں جی، پکاؤنا ایہنے آ جی۔ ہاں۔ تے ہیٹھاں اوہ سواہ نوں کڈا کم بڑا صاف ستھرا کریا ہا بابے شہیدے نے۔ آہ دیکھ نا، ہیٹھاں جالی لا کے وی سواہ اودھر نوں جاوے، سیک ایدھر نوں جاوے۔ ہاں جی، ایتھوں گیس آئے گی باہر، ہوا ٹھنڈی۔ ایتھے اگ بلے گی۔ ہاں، سواہ وی اودھر ہیٹھاں۔ ایتھے دی سواہ دھواں نکلے گا۔ ہاں۔ فیر کڑاہا چک کے فیر ایہہ سواہ کڈھی دی اے باہر۔ نہ، ایہہ جالی دے ہیٹھ نہیں ڈگدی سواہ؟ ہاں جی، سواہ تھلے گردی اے، ہوا وی آؤندی اے جی۔ ہاں۔ ایتھوں ٹھنڈی ہوا آؤنی اے، ٹھنڈی۔ ہاں۔ ایتھے گیس بننی آ۔ اودھروں جھوکا لگنا۔ اودھروں جھوکا لگنا جی۔ چلانا فیر سارا کچھ سامنے آ جانا ہن۔ اچھا جی، بسم اللہ کرن لگے آں، اسیں لگے آں گیڑا دین ہیٹر نوں، گیڑا دے کے تے فیر چھڈ۔ ہاں۔ لا، توں فل سنگھی جانا، لا۔ آہ لو جی، پھل پھلے۔ واہ، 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 واہ۔ بابا گاگڑاں نوں تیل لا رہیا جی، تے ریلیاں چلن۔ اوہ نکلدا نا۔ ویلنا اسیں چلایا ہے تڑکے دا، تے پر وچوں بھج نس بنی رہی، تے اسیں کہیا وی ہن تہانوں نال نال دسدے وی آں وی گڑ بندا کداں۔ پتا تاں ہے تہانوں، بس تہانوں چیتے کرانا، پرانی داستان تہانوں چیتے کرانی آ۔ عاشق علی، حقہ نہ وچ پٹے دے دے دئیں، پچھاں نوں کر لا حقہ۔ آہ ڈرمی آ، ایہدے چ تن پیپے پیندے آ۔ ایہہ دو ڈرمیاں دی پت آ، چھ پیپیاں دی پت پکانی۔ بس راہ نکلدا تے فیر پت لاہنے۔ گنے چ رس چنگا ہے۔ تاں ہور وی ورائٹیاں سی جیہڑیاں بندے بیجدے سی خصوصی گڑ واسطے، پر ساڈے کول جھنگ ناٹھ آ، ایہدا وی گڑ چنگا بندا، ماڑا نئیں بندا۔ آہ تسیں رس دیکھ رہے آ، پورا رس نکل رہیا گنیاں دا۔ فیر رس پورا نکل رہیا، فیر گانہہ جا کے تہانوں ایہدا کن وی دکھانے آں۔ ایتھے گلاسی پئی جی۔ مٹھا بڑا سواد، بہتا مٹھا۔ ایہہ مٹھا تاں ہوندا ای آ نا، بہتا مٹھا۔ ایہنوں کہندے جھنگ ناٹھ، ایہہ اک واری لوں لوں چ مٹھا چلیا جاوے۔ سویر دے پی جانے آں۔ وچ مالٹے وی اگے پا کے پیتا، لسی پا کے پیتا۔ اسیں 2-4 دن تہانوں گڑ کڈھ کے دکھاواں گے۔ ایہدیاں لتاں ہے نئیں، گلاس ایدھر رکھ۔ اسیں تہانوں نا جی 2-4 دن گڑ کڈھ کے دکھاواں گے۔ جیہڑا اسیں باقی ڈنگراں نوں پا لیا کماد، کہہ لو وی اسیں رکھیا، دواڑا کھنڈ رکھیا اپنے واسطے، وی اک گڑ کسے آئے گئے نوں بندہ دیندا۔ گڑ ورگا تحفہ کوئی نئیں اج دے دور چ۔ بندے مٹھیائیاں دیندے آ، ایہدے رنگی مٹھیائی کوئی نئیں۔ واہ، بابا فیر مالٹے لے آیا۔ اوہ کوئی ہیگا جگ جُگ کوئی؟ کوئی جگ لا لا کوئی۔ بابا جگ ہیگا جگ؟ بابا جگ ہیگا جگ؟ او مالٹا لا۔ رو سیگا مالٹے والا، تے اوہ ہن جے وچ گیا تاں بس، ہیں، اوہ ہے نئیں۔ آہ ڈورا پھڑ لا، ڈورا۔ ساڈے کول بھانڈے ایتھے ہے نئیں پورے۔ چلو، فیر گزارا کردے آں۔ لے ایہہ کر۔ آہ دوآ گلاس بھر، دوآ گلاس بھر۔ چھیتی چھیتی پی لو۔ عاشق علی پینا؟ ایہہ ڈورا تاں تتا سیگا۔ ڈورا تتا۔ کجھ وی نئیں ہوندا فیر۔ بابا! ڈورا تتا سیگا۔ سوڈا نہ پائی جائیں۔ آہو، ایدھر بابے نوں میں دسیا وی لون ای پائیں، سوڈا نہ پائی جائیں۔ ڈورا تتا سی، رو ٹھنڈا سی، وچ رو پایا، اوہ وی تتا کر لیا۔ نیواں کر لا تے اوہ تاں چک لا۔ کیا بات آ جی، ٹھاٹھ بجھ گئی جی۔ کیوں جی؟ گنا اک پاسوں جاندا، کی میاں محمد بخش صاحب نے لکھیا نئیں کہ پھس گئی جان شکنجے اندر، جوں ویلن وچ گنا، رو نوں کہو ہن روے محمد، ہن روے تے مناں، ہن روے تے مناں۔ ہن گنا جاندا تے اوہدا کہہ لو کہ رس سارا نکل جاندا۔ بابا جی نے اگے کسیا نا اوہنوں، مشین نوں، اوہنے کہیا ہلے تھوڑی جیہی نا کسر آ۔ ایہہ وقت دی چکی چوں پس کے جیہڑا لنگھ کے آندا نا، اوہ فیر صحیح بندا۔ ہاں بوٹے۔ لو جی، ماشاءاللہ جی، کم شروع ہو گیا جی۔ ہن رو اسیں اودھروں لیاندی۔ دیکھو نا جی، گھر کھان واسطے گڑ ایداں ای بندا۔ پہلے ہر شے دی ایدھروں صفائی کیتی بابے نے، ہن اودھروں رو کڈھی آ۔ رو کڈھ کے ہن اسیں پن کے رو پا رہے آں جی کڑاہے دے وچ۔ کوئی ککھ، کوئی کسے قسم دی کوئی چیز نا گڑ چ نہ ہووے۔ بڑا صاف ستھرا تے سوہنا گڑ بنے گا جی انشاءاللہ، گھر کھان والا جی۔ ایسے واسطے اسیں ہن صفائی کر رہے آں جی۔ تھوڑا تھوڑا پاؤ جی، تھوڑا پاؤ جی، ایدھروں ڈلھدا اتوں دی جی۔ اتوں دی ڈلھدا، تھوڑا جیہا گھٹ پاؤ جی۔ آہ کھوری اکٹھی کر کے لیائے آں جی، سکی کھوری۔ جیہڑا چبھے تے بہتا کم بالن دا، سکا بالن نہ ہووے تے چبھا نئیں چلدا۔ میں آپدے نیانیاں نوں لے کے آیا ایدھر، صرف تاں کر کے وی اسیں نکے ہوندے ساڈیاں یاداں ویلنے دیاں۔ تے میں کہندا ایہہ وی ویلنا چلدا دیکھن، ایہہ وی وڈے ہو کے کہن وی اسیں نکے ہوندے ویلنا چلاندے رہے آں، جیویں اسیں کہندے آں چوڑے ہو کے۔ اوہ وڈی نظم آ، اوہدے وچوں شعر آ کہ جمعے دی اک چھٹی ہونی، ہائے۔ مربعے چلنا ویلنا جی، ٹھنڈی ٹھنڈی رو پینی، واہ۔ تتا تتا گڑ کھانا، ننگے پیریں چورے اتے کھیلنا جی، تے باپ دی انگلی پھڑ کے جیہڑے میلے ویکھ لئے، ٹبر دا اتفاق نئیں مڑنا، جو کٹھیاں چلھے سیک لئے۔ واہ واہ۔ ٹبر دا اتفاق نئیں مڑنا۔ ایہناں نوں ہے وی چھٹیاں سیالے دیاں۔ ہاں۔ سیالے دیاں چھٹیاں ہوئیاں دس۔ دب لو جی پھر۔ ہنیرا ہو جانا، پر تہانوں فیر وی اسیں نا دکھاواں گے پت سرے لا کے۔ پتاں تاں ہجے وچوں اسیں لاہ وی لئیاں، کوئی لاہ وی رہے آں۔ بابا شونقی جھوکا لا رہیا۔ لے دو دو ککھ سٹی جاندا، جھوکا لائی جاندا۔ پکا بالن ہوندا فیر ای سی نا جی۔ بالن سلا؟ بالن جی بہت گلا۔ بالن سلا جی۔ ہاں جی، بھاویں کھبڑ وٹھ لو جی، اس طرح گلا بالن۔ اچھا۔ ہاں جی۔ تے نا فیر گزارا تاں ہو رہیا کہ نئیں؟ اوہ گزارا ای ہو رہیا جی، گزارے دی گل آ۔ جتھے پنڈ نال پھکنا تاں جی، اوتھے ہن دو پنڈاں خرچ ہو رہیاں۔ ہاں جی۔ اچھا جی۔ ہاں۔ ایہہ پرانے بندے جی، جدوں وی گڑ کڈھنا ہووے نا، ایہہ پرانے بابے نال ضرور رکھو۔ ایہناں نے تہانوں دسنا وی پت وتر تے آ، ہیں، وی چڑھ کے لتھی آ، ہاں جی، ہاں جی۔ وی کن کماد دا کنا کو آ، ایہہ گلاں ساریاں ایہناں نے دسنیاں۔ کن بہت آ جی۔ ایہہ ساڈے توں نئیں لبھنیاں۔ ہاں جی، کن بہت آ جی کماد چ۔ اچھا۔ ماشاءاللہ، کیا بات ہے، کھنڈ ای لڑک رہی ہے۔ اچھا۔ ہاں جی۔ دکھا دنے آں، آ جا۔ ہاں جی۔ آ جا۔ کھنڈ ای لڑک رہی آ، کھا کے۔ اگے اسیں پت کڈھی اے اک۔ کھا کے دیکھو۔ دیکھ لو، کن دکھان دا دساں، کن کداں دیکھی دا؟ ہاں جی، دسو۔ کن ایداں دیکھی دا وی آہ اک تاں ہوندی آ اروڑی وٹی ہوئی آ، تے ایہنوں جدوں تسیں بھورو گے نا، ایہدے وچ کھنڈ جیہی ہوؤگی بنی ہوئی، دیسی کھنڈ جیہی۔ میں تہانوں دسدا۔ لے، کھڑک رہیا دنداں تھلے کھنڈ طرح۔ لڑکدا نا جی، بہت کن آ۔ دانا وچ جیہڑا ہوندا، اوہ کن سددے۔ تے ایہدے چ اوہ ایداں وی جیویں کھنڈ وکھرے نئیں بنی ہوندی۔ ہاں جی۔ بابا، بابا، کن دس کی ہوندا؟ جی کن بہت ہے ایہدے وچ۔ ہاں۔ میرے کول ایہہ کھا نئیں ہوندا، دند نئیں ہیگے جی۔ چوس لا۔ دنداں توں بغیر چس نئیں آ رہی جی۔ نئیں، چوس لا ماڑا ماڑا۔ ماڑا ماڑا۔ لیاؤ جی۔ نئیں، کن دا دس وی کی ہوندا؟ کن دا ہے جی، کن دی وجہ ایہہ آ وی ایہہ ہے کھنڈ۔ اچھا۔ اوہنوں کہیا جاندا کن۔ ہاں۔ اک دو روڑیاں کھاؤ، تن روڑیاں کھاؤ، مٹھا نئیں منہ ہوندا۔ ایہدا اک بھورا کھا لو، ماسا کھا لو، منہ مٹھا ہو جاندا۔ کن اوہنوں کہندے نیں۔ ہاں۔ کن دا مطلب ایہہ آ۔ مٹھا پورا ہوؤگا تے اوہ وچ دانے دار جیہا وچ بندا، اوہنوں کن سددے۔ اوہنوں کن کہندے آ۔ آہ دیکھ نا، وچ دکھائیں ایتھوں بالن۔ بالن دکھا۔ اگانہہ نوں بانہہ کر دے۔ میں؟ ہاں۔ ہاں، ہاں۔ جاوے۔ آہو۔ لو جی۔ کریو ذرا۔ بڑ رہیا نا بھانبڑ۔ بھانبڑے دا بڑدا نئیں، بالن سکا ہوندا فیر۔ ہاں، بالن سکا۔ پورا حساب ہوندا، سیکا برابر کرنا، پچھو۔ ہاں، سیکا۔ کیوں بئی؟ ایہہ جھوکے دا کی حساب ہوندا؟ ایہہ جھوکے دا حساب جی ایہہ ہوندا۔ ہاں۔ جدوں وتر تے پت آنی آ، ہاں، دو ڈکے ودھ سٹ دو، سڑ جوگی۔ اچھا۔ اوہنوں حساب کتاب نال لے آؤ، دو دو ڈکیاں نال تے وتر ٹھیک آؤگا، بو نئیں آؤگی۔ ہاں، ہاں۔ خشبو نئیں آؤگی سڑے دی۔ اچھا۔ ہاں جی، اوہدا ایہہ حساب ہوندا۔ باقی جھوکا جیہڑا ہے نا جی، ہاں۔ جھوکا ساڈے تاں جی خاندان چ ساڈے بابے توں لے کے ہن تک ساڈا ایہہ کاروبار آ۔ اچھا۔ ہاں جی، ساڈا بابا ایہہ کم کردا رہیا جی۔ جھوکے دا؟ جھوکے والا۔ تے آہ ستھن تے ستھن کیوں پائی اے؟ ایہہ ستھن تے ستھن پائی آ وی سیرا نہ گر جاوے جی، رس نہ گر جاوے، آکڑ نہ جاوے۔ اچھا۔ تے رات نوں نیند نئیں آؤنی۔ آہ کنڈ کنڈ لگدی نا جھوکے۔ کنڈ لگدی آ۔ اوہنے ستھن دے اتے ایہہ تاں ستھن تے ستھن پا لئی جی۔ جیویں جی چودھری شہیدے خان نے نئیں پایا ہویا جی پاڑ کے کچھا، ہاں، ہاں۔ سلوار تے سلوار چڑھائی ہوئی آ۔ میں ثبوتی پائی ہوئی آ جی۔ ایہہ وردی آ جی گڑ بنان دی۔ ہاں جی۔ ایہہ نہ ہووے بندا نئیں۔ ایہہ پورا فوجی بنیا ہویا، کھڑا کر کے دکھاواں؟ ماڑا جیہا کھڑا ہوئیں۔ اللہ، اللہ، اللہ۔ بسم اللہ، یا اللہ خیر۔ دیکھیں، ایہہ تاں جبھ نوں پے گئے کھڑا کرن۔ جبھ تاں تردا، اس توں وی جبھ نوں پے۔ ہاں جی۔ ہاں، چل، فوجی بنیا۔ فوجی بنیا جی۔ میں لے دے چوڑیاں نی، دن عید وچ تھوڑے رہندے۔ ہاں۔ آئی عید مبارک نی، ہاں۔ بن بھور مست پھلاں تے بہندے۔ ہائے۔ واہ، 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 کیا بات۔ چل۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بھور کیا ہوندا؟ بھور ہو گیا جی ایہہ پرندہ۔ ہاں۔ جیہنوں آپاں کہندے آں پتویجنا ہو گیا، اگ دے اتے آ کے پروانے نوں سددے آ۔ پروانے نوں سددے آ جی۔ اوہ بھنبھیری، ہاں۔ بھنبھیری اڈدی۔ ایہنوں بھور کہیا گیا جی۔ کماد ماشاءاللہ بہت سوہنا جی، چنگا کماد آ ایہہ، موڈھا کماد آ۔ اچھا۔ تے گڑ ایہدا ماشاءاللہ بہت سوہنا پیا جی۔ اسیں ایہدی اک پت لاہی آ، ہاں ہاں۔ دوسری اتے آ جی۔ واہ بئی واہ۔ ماشاءاللہ، آہ دیکھو جی، آہ گڑ آیا جی۔ ہاں۔ واہ بئی واہ۔ ہاں جی۔ واہ بئی واہ۔ چاچا بوٹا وی پرانا کاریگر آ۔ ہاں جی، اسیں وی رہے آں، ویلنا چلاندے رہے آں جی، مڑے دے تک رولا۔ تہانوں پرانی فیر یاد تازہ کرائی اے۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، عاشق علی نوں پچھدے آں وی میل لا رہیا۔ توں ہن اودھر چلا جا چاہے۔ ہاں جی، چوہدری صاحب۔ ٹھیک آ، ودھیا۔ اس 59 جھنگ چوں کہندے میل بہتی نکلدی۔ نئیں، میل تاں آہو زیادہ ای نکلدی اے، ایہدا رنگ گنے دا ہرا ہوندا۔ جیہڑے کماد دا ہرا رنگ ہوئے گا، اوہدے میل زیادہ ہوئے گی۔ اچھا۔ کسے دور چ ایل 54 دے اتے میل بہت ہوندی سی۔ ایل 54 دے؟ ایل 54۔ ہاں ہاں۔ اوہ 54 کماد وی بہت مٹھا سی۔ ہاں جی۔ اوہ گڑ واسطے بہت اوہی بیجدے۔ گڑ وی اچھا بندا سی اوہدا۔ ہاں ہاں۔ 29 دا بڑا اچھا گڑ بندا سی۔ 29 توں سب تھلے ای آ جی کماد۔ ہاں جی۔ نئیں، 12 توں تھلے 29 آ۔ 12 توں تھلے 29 آ۔ 29، 54، ایہہ پہلے نمبر تے کماد سی گڑ دے وچ۔ سب توں پہلے نمبر تے 12 کماد سی۔ 12؟ اوہ اسیں نئیں دیکھیا۔ اوہ تسیں نئیں دیکھیا۔ اسیں 54، 29 دیکھیا، 12 نئیں اسیں دیکھیا۔ 12 توں بعد 29 آیا۔ 12 توں بعد 29 آیا، فیر 29 توں بعد 54 آیا۔ ہاں، اوہ فیر 12 ساڈے دور دی گل نئیں۔ اسیں 29، 54 ای دیکھے آ۔ تے گڑ اگے کھا کے دیکھیا کیویں دا بنیا؟ گڑ ٹھیک آ، کھنڈ صحیح آ، ایہدے چ بڑا بہترین گڑ آ۔ تے رنگ وی صحیح آ۔ تسیں آہ چٹے لیڑے پا کے کڈھ رہے گڑ؟ آہو جی، بس ایداں ای آ۔ افسر لگ گئے۔ ہن ترقی ہو گئی آ۔ اچھا، ٹھیک۔ ایتھے جھوکے تے کو آیو جھٹ کو۔ امر توں آئیں۔ بابا آئیں باہر جھٹ۔ بابا شہیدا جی تجربے کار بندہ تے ایس ٹائم جیہڑا ساڈے سجے کھبے وی جیہڑا بندہ نا، اوہ بابے نے تہانوں پتہ بڑا صاف ستھرا تہانوں دکھایا سی نا، ایہدا کم بنایا، ویلنا لایا۔ بابا، فیر تیرے کول تاں دنیا آندی رہندی ہونی؟ ہاں جی، دنیا آؤندی اے جی، گڑ بنواؤندی آ۔ ہاں۔ بہت اچھا گڑ بنائی دا، شکر وی بنائی دی آ جی۔ اچھا۔ ہاں جی۔ آہ ہن جیہڑی پت پک رہی آ نا جی، ایہہ تسیں بھائی ہوناں نے کہیا نا جی آپاں گڑ بناؤنا، ہاں۔ لیکن ایہدی میں شکر بناؤنی آ، میں ایہہ وی چیک کرنی آ۔ اچھا جی، چلو گڑ اگے لگ گیا، فیر ہن کھنڈ بنائیے۔ ہاں جی، شکر، شکر۔ شکر، کھنڈ نئیں، کھنڈ دی مشین ہے ایتھے کتے؟ کھنڈ دی مشین اپنی ہوئی سی جی، اوہ خراب ہوئی کھڑی اے۔ اچھا، اوہ خراب اے، چلو اوہ وی صحیح کرا لاں گے۔ بابا ویلنا، ایہہ بابا جی دا جی ایہہ روزی روٹی وی آ۔ ہاں جی، ہاں جی۔ ویلنا لایا ہے، تسیں دیکھو نا، اینا خرچہ کیتا، اینا صاف ستھرا محنت کیتی ہوئی آ، آپدا کماد تاں ایہنے پیڑنا ای پیڑنا۔ ہن میں جیہڑی تہانوں گل کیتی سی وی 140 ٹنڈاں واہنیاں اوکھیاں، ساڈے توں ویلنا نئیں لگیا، اسیں بابے شہیدے دے لگے لگائے تے آ گئے۔ بابا، جے کوئی بندہ ایداں ویلنے تے آندا، ہاں جی۔ تے اوہدے نال فیر اوہدی فیس کی آ ویلنے دی؟ اوہ جی اپنا یاری دوستی جس طرح کوئی راضی ہوندا جی، اوداں ای اوہنوں خوش کر دئی دا جی۔ اوہ تاں تسیں ساڈے بزرگ آ۔ اس طرح جی میں 100 روپیہ پیپا لیندا جی۔ پیپے دا 100 روپیہ؟ ہاں جی۔ ایہہ اک پت چ پے گئے چھ پیپے۔ ہاں جی۔ 600 روپیے دی پت آ۔ 600 دی جی۔ جنیاں کو کڈھ لوے۔ جنیاں مرضی کڈھ لوے جی۔ ہر شے دی گھسائی گھسوئی وچ آ گئی۔ ہر شے دی وچ ای آ گئی۔ چوبے دی، کڑاہے دی، گنڈ دی۔ ہاں جی۔ پکائی اوہناں دی اپنی آ جی۔ ہاں، رنگ کاٹھ سوڈا وی تیرا؟ نہ جی، اوہ مالکاں دا۔ اچھا، رنگ کاٹھ سوڈا آپدا لے کے آیو۔ تے بالن؟ تے چھاننی، ڈپھا؟ بالن ایہدا، چھاننی، ڈپھا۔ ہر چیز، سب، ہر سامان جی میرا۔ بھا جی، اوہ میل چک دیو ماڑی جیہی۔ اوہ ماڑی جیہی میل آ گئی، لا دے۔ تے جیہڑا گڑ اگے آپاں کڈھیا، ہاں جی۔ اوہ تیرے دیکھن چ کیویں آ؟ میرے دیکھن چ بالکل سیٹ آ جی، اوہ صحیح آ۔ ہاں ہاں۔ تے اور میں پت تھوڑی جیہی چڑھا کے لاہی آ، صرف گھر کھان دی خاطر۔ اچھا۔ اگر تھوڑی جیہی نرم لاہ دیندا، جس طرح روڑیاں نا جی، اوہ باہرلے بنے دیاں پئیاں نا جی۔ ہاں ہاں۔ ایہہ روڑیاں جی۔ ہاں ہاں۔ ایہناں دے سکڑی بہت گھٹ آ۔ ہاں۔ جیہڑیاں ایہہ روڑیاں نا جی، ایہناں دے سکڑی بہتی آ۔ ایہہ کی فرق لگیا؟ ایہہ بن گیا جی، آہ میں تے اودوں نرم سی پت، میں چکن لگ پیاں روڑیاں۔ اچھا۔ فیر ایہہ پت سک گئی آ، فیر چڑھ گئی گن دے وچ، سکن لگ پئی۔ اچھا۔ فیر سکڑی موٹی آؤن لگ پئی۔ اچھا، وٹا بن گیا۔ واہ بئی واہ۔ کھڑکدا اخروٹاں وانگوں آ جی ایہہ۔ آہ دیکھو جی، ہن چڑھن لگ گئی۔ اگے کڑاہے دے ہیٹھ تلے ول نوں سی نا، ہن تانہہ چڑھن لگ گئی پت۔ پکے والے آ گئی آ جی ہن۔ پکے والے تے آئی اے ہن۔ ہاں، ایہہ آؤگی اتے کنیری تک۔ اگر اوہدے وچ رس پاؤندا نا جی، ہاں ہاں۔ فیر ایہدا رنگ بدلی ہو جانا سی۔ اچھا۔ ہاں جی، فیر اک رنگ نہیں ایہہ آؤنا۔ اوہدا رنگ چٹا، ایہدا فیر لالی چ آؤنا سی۔ ہاں جی، ایہہ اوہدے چ اسیں پانی پا لیا نا، رس نہیں گرم سرد ہو جاندا جی رس۔ اوہ فیر تتا ٹھنڈا ہو جاندا، جنہاں نے ویچنا ووچنا ہوندا نا، اوہ اودھروں پا کے تے کم نبیڑی جاندے آ۔ تے اوہ ادھی پت اوتھے پک جاندی، کیوں بابا؟ ہاں جی، ادھی پت اوتھے پک جاندی آ جی، ادھی ایتھے پکدی آ۔ فیر مصالحہ زیادہ پاؤندے آ، اوہناں نے کیہڑا گھر کھانا ہوندا، ویچنا ہوندا، بچے لوکاں دے بیمار کردے نیں۔ ہاں، تے اسیں تاں اوہ کم کر نہیں رہے۔ اسیں تاں مصالحہ وی صرف آہ میل ایداں لاہ لینی اے تے مصالحے دی لوڑ پئی تے فل بھر بچہ جی جیہڑا کوئی 5-6 سالاں دا، اوہ وی آہ روڑی گڑ دی پوری کھا جائے گا، اوہنوں پوٹیاں نہیں لگن گیاں۔ اچھا۔ اگر چینی پا کے یا رنگ کاٹ مصالحہ زیادہ پا دئیے، فیر اوہنوں پوٹیاں لگن گیاں، اگر بھورا وی اوہ کھا لے گا تاں۔ اوہ تاں آپاں پا نہیں رہے۔ اوہ نہیں پا رہے۔ ایہہ بابا، چینی کس وتر چ پیندی آ؟ چینی جس ٹائم جی اپنا راب دی وتر تے آؤندی آ۔ راب دی وتر۔ لے بئی اسیں تہانوں نا گڑ بندا تاں تسیں اگے وی دیکھیا، تہانوں شکر بنا کے دکھاواں گے، دیسی شکر ہتھ دی بنی ہوئی۔ آہ ہور جھٹ تے بن جوگی۔ ہے تاں شام ہو رہی اے، تسیں دیکھ رہے آ۔ تے حقے جی دو دھرے پئے آ ایتھے، دو حقے دھر کے رکھے ہوئے آپدے آپدے۔ تہانوں پتا جتھے چار جی ہون، فیر اوتھے حقے وی۔ حقے نے وی کن نوں پھل لایا۔ ایہہ کیہنے اڈایا ایتھے؟ بابا لا گیا ہونا ایہہ بوٹا۔ کوئی تماکو لا تا۔ کوئی نہیں یار، پنج چھ بنے لائے آ، اوہ جیہڑا نواں بیج۔ اوہ پنج چھ بنے بتھیرے۔ ہیں؟ مال ڈنگر دا وی کرنا پیندا جی، فیر آ کے ویلنا چلانا۔ تے ہن اسیں کوئی حساب لاواں گے وی تڑکے تڑکے آ کے بندہ چلاوے۔ اولاں تاں امید آ ساڈے اوتھے، میں اپنے مربعے چ ای لا رہیا ویلنا، دیہاڑی ڈنگ چ۔ ایڈی دور نہیں گزارا ہونا، دہاڑا کماد دا پیڑنا، ایداں تاں فیر اسیں پیڑدے آں۔ ساری دیہاڑی سفر چ ای لنگھ جاندی۔ کدی کوئی چاہ لین جا رہیا، کدی کوئی روٹی لین جا رہیا۔ اوتھے رکھ دو جا کے، اوتھے رکھ دو۔ جی، آپاں جی ہن نا، ایہہ پک کے ہن نیویں آ گئی آ، ہن ایہہ چ تیل پاواں گے، ایہہ تھلے بہہ جائے گی، گڑ دی وتر تے آؤنی شروع ہو جائے گی۔ ایہہ تیل پا رہیا جی میں۔ پت بڑکن لگ گئی۔ ہاں جی، ہن پکن لگ پئی آ جی، ہن تھلے بہہ جائے گی۔ اک ٹائم ہوندا نا، رو پانے آں تے میل لاہنے آں، فیر گانہہ کہہ لو وی پت پھلدی آ، ابالے تے آندی آ۔ ہن بڑکن لگ گئی، ہیٹھاں نوں آ رہی آ۔ پہلاں تانہہ نوں آئی سی، ہن ہیٹھاں نوں آ رہی۔ تیل پا تا وچ؟ ہاں جی، تیل پا تا جی، ہن تسیں ایہنوں ہلاؤنا بھا جی۔ ہاں جی۔ دھیان نی، پھڑ لو۔ اسیں تہانوں اگے گڑ بندا تاں تسیں دیکھیا، اوہ تہانوں دکھاواں گے۔ کل نوں اسیں گڑ بناواں گے، پر اج آس پت دی اسیں بناواں گے، شکر بناواں گے، اوہ تہانوں ضرور دکھاواں گے۔ ہے تاں ہنیرا ہو رہیا ایس ٹائم۔ چلو، گڑ بنا دیندے تاں وی کوئی نہیں، شکر بناؤنی اے تاں وی کوئی نہیں۔ شکر بناواں گے ایہدی۔ ہاں۔ ایہہ وتر سیم ای ہوندا دو؟ نہیں جی، فرق آ جی، فرق آ جی۔ سیانے بندے تاں پہلی پت دی شکر بناؤندے ہوندے سی، ساریاں توں پہلی۔ اسیں دوئی دی لگے آں بناؤن۔ اوہ ایس کر کے بناؤندے ہوندے سی نا جی پہلی دی، وی ہر شے ٹھنڈی ہوندی سی، شکر دا رنگ سوہنا بن جاندا سی۔ رنگ سوہنا بندا سی۔ جدوں پت بڑکدی ہووے، اودوں آہ رو دی نا جیہڑی پت دی کناری سڑدی اے، تے اوس ٹائم جھارنی ایداں پھیرنی ایداں، ہاں جی، کناری نہ سڑے۔ ہاں جی۔ ایداں گھما کے۔ ہاں جی، بار بار اک واری جھارنی مارو، رک جاؤ، فیر مار لیو، فیر رک جاؤ۔ آہو، فیر بانہہ نہ تھک جے۔ بانہہ وی نہ تھکدے، پکے وی ایہہ۔ ایداں۔ ہن دیکھ لو وی منٹ منٹ نال ہیٹھ جا رہی اے، منٹ منٹ نال۔ ایہہ تیل ٹھنڈا ہون دے وجہ توں فوراً بدل جاندی اے کہ یکدم تھلے کیویں چلی جاندی اے؟ ایہہ جد تک تیل پے جاندا نا جی، ایہہ تھلے چل جاندی آ، فیر اوہ بہہ جاندی آ، اپنا مٹھا گاڑھا شروع ہو جاندا پکنا۔ ہاں، گاڑھی ہو رہی اے نا۔ آہ ہن میں جھارنی روکدا نا، توں آہ دیکھیں کنارے سڑدے۔ آہ دکھا۔ ایہہ کنارے سڑدے دکھائیں ہن۔ سڑ رہے آ نا؟ بس ایہہ کناریاں تے جھارنی رکھنی۔ ایہہ کناریاں تے جھارنی رکھنی آ باہر۔ ہاں، وی جھارنی رکے نا۔ ایدھروں بادن وی گھٹ لاؤنا پیندا جی فیر۔ ہاں، ایتھے جھوکا گھٹ جاندا جی آ کے۔ ایہہ دیکھو نا جی، اینا کو ڈکا لاؤنا پیندا فیر، ہلکا ہلکا، وی تھوڑا تھوڑا سیک لگے دیوے وانگوں۔ ہاں، دیوے دی لو چلانی۔ جدوں پت پہلاں سی، اودوں جھوکا جنا مرضی لائی جاؤ۔ ایتھے آ کے جھوکے دا بڑا حساب رکھنا پیندا۔ ایتھے جھوکے تے وی سیانا بندہ چاہیدا، جیویں ہن بابا آپ بیٹھا۔ ایہہ ہن رب دی وتر توں ٹپ گئی آ جی۔ جیہڑی چینی دیسی کھنڈ بندی اے جی، اوہدی وتر توں ٹپ گئی آ۔ ایہہ چوہا وی بنا کے دکھانا جی۔ چوہا جس ٹائم ٹھنڈا رس آئے گا جی، اودھروں فیر بنے گا۔ نہیں نہیں، چوہا بن جانا، چوہا ہور 10 کو منٹاں تک تہانوں چوہا بنا کے دکھانے۔ بن جائے گا جی اوہ وی۔ آہ دیکھ نا، ایہہ ہجے تار نہیں بن رہی۔ آہ دیکھ۔ ایہہ ساڑ پے گیا بھا جی، تہاڈے کولوں ساڑ پے گیا۔ دیکھو اپر، ایہہ اوہ دیکھو۔ اوہ میں گلاں چ لگ گیا۔ اپر اپنے والے پاسے لوو۔ ہاں، چلو مال لوو۔ اک منٹ بھا جی، میں ساڑ ایہدا ختم کراں۔ واہ بھئی۔ لے، ساہواں نال ہی نا، آہ ساہ لے لے کے تے ساہ ہی مٹھے ہوئے پئے۔ ایہہ ہن نا جی ایداں پھیر کے دیکھو، ایہہ بھارا ہو گیا، ہن جھارنی ٹٹن دا خطرہ اے۔ ہاں، بھارا ہو گیا۔ بھارا ہو گیا جی۔ بھارا ہو گیا، زور لگ رہیا ہن۔ ہن زور لگ گیا جی، ہن ایہنوں چھڈ دینا آپاں نے۔ ہن ایہدی واری آ گئی جی۔ ڈفے؟ ہن ایہدی ڈفے دی آ گئی جی، ہن ایہنے حل کرنا ایداں۔ آہ دیکھ موتی بن رہے آ۔ جدوں موتی بن جے نا، ایداں تار بنی جے ایداں۔ لے، سمجھیں نیڑے لگ گئے۔ اچھا، چوہا جیہڑا بنانا نا آپاں، ہاں جی۔ آپاں گنیاں تے نہیں بنانا، جھارنی تے بنانا اخیر۔ جھارنی تے بن جائے گا جی۔ ہاں۔ جھارنی تے بن جائے گا۔ چوہا تہانوں جھارنی تے بنا کے دکھاواں۔ جھارنی والے چوہے دا بڑا سواد آ۔ گنیاں دے اتے وی بنا لیندے آ، اگے اسیں گنیاں تے بنا کے کھاندے رہے آں۔ بھائی، لائی آ دیوے وانگوں لائٹ۔ ہاں، بس دیوے وانگوں۔ ایہہ شکر آ، دیوے وانگوں۔ کڈن نہ ماریں وچ۔ یار، کچھ وی نہیں ہیگا وچ، میں ایتھوں ہی اٹھ کے آیا۔ میں کہندا جیہڑی اگ لائی ہوئی اوہنوں تاں ہلا دیو۔ ایہہ وی مسئلہ رہندا۔ ہاں، ایتھے۔ اگ بجھے نہ، بلدی رکھیں منہ دے وچ۔ جھارنے تے نہ بلے، منہ چ بلے۔ تے سوٹا نہ ماریں۔ اچھا، تسیں اوہ دسو وی تیل کیوں پایا وچ؟ ایہہ تیل پایا جی، ہن آہ گاڑھا ہو گیا نا، اوہ تھلے بہہ گئی تاں مال پھلدا رہنا سی جی، ایہہ جمنا ہی نہیں سی ہیگا۔ تیل نے بٹھایا تھلے؟ تیل نے تھلے بٹھایا جی ایہہ۔ لو جی، ہن تسیں گھونا فیر اوہ گڑ دی وتر تے آ گئی آ۔ ہلا دیو ماڑا، فیر میں پھڑ لینا تہاڈے کول۔ آپاں کھنڈ اوہ بنانی اے شکر۔ آہ گڑ دی وتر تے آ گئی، تاں نوں چکو گھونا، ڈولو وچ ایہدے۔ ایہہ گڑ دی وتر آ گئی آ۔ ایہہ گڑ دی وتر تے آ۔ ایہہ وتر ایداں دیکھدے آ جی، پت دا ایداں۔ بھائی، گھٹ کر ڈکے، گھٹ کر ایہدے نالوں وی۔ اک جان ہو گئی ہن۔ آہ جیہڑا پت the time ہوندا نا، ایہہ ٹائم سنبھالن دا ہوندا۔ ایس ٹائم نا کہہ لو وی نس بھج پئی ہوندی، وی 1 منٹ دا وی فرق لگ جے نا تے، ہاں۔ اگر بے ایمانی کریے نا جی، ایہدے وچ وی بڑی ہو رہی اے، ایتھے لاواں تے شکر دا وزن بہت بن جائے گا، شکر دی وتر ہیگی آ۔ اچھا۔ لیکن ایہہ سال رہے گی نہیں، ایہدا رنگ کالا ہو جائے گا۔ ہاں۔ وزن بہت بنے گا۔ ایہہ 2 دن رنگ ایہدا چٹا رہے گا، مڑ کے کالی شروع ہو جائے گی۔ ایہہ گھر کھانی آ جی، ایہدا سال رنگ نہیں بدلی ہوئے گا، ایہنوں چڑھائی جا رہے آں اجے میں۔ ہاں۔ مشک دے رہی اے ہن تھوڑی تھوڑی۔ ہاں جی، ایہہ گھر کھان واسطے آ۔ بھائی، منہ دے موہرے رکھیں جھوکا۔ آہ دیکھو، چھٹا ابھر کے ہو گیا چٹیائی۔ کوئی گل نئیں، کوئی نئیں، میں بڑے دھیان نال بیٹھا۔ جداں مومی لفافہ نئیں ہوندا ساڑیا ہویا، اوہ ایداں ہو گئی ہن، اک جان ہو گئی، چیڑی ہو گئی ہن۔ ایداں ای چیڑ بندی۔ ہن ایہہ چیڑ بنی پئی، چیڑ دا ای چوہا بندا۔ بلدی اگ بجھ گئی۔ بس ہن اگ بجھا دے، بجھا دے۔ او واہ جی واہ، بڈھیا واہ۔ لے، جھوکا بند ہو گیا جی پت دا۔ پت دا جھوکا بند ہو گیا، ہن کڑاہا ٹھنڈا کر رہے آں جی۔ ہاں، واہ بھئی۔ ایہہ کیا ڈبہ پھڑائیں پت گول، آہ لوہے دا۔ پت اک اسیں بنا کے جانا، ہجے تاں ہنیرا ہو گیا، کل توں تڑکے آواں گے۔ بندہ اک وی آ جاوے نا جی، تہاڈے آؤن توں پہلاں۔ دیہاڑی لگنی اے جے بالن سکن نوں، ہجے اوہ چورا گلا۔ ہاں، ایہہ اج وی اسیں کھوری تے پکائی اے۔ شکر دی وتر تے کڈھ لئی آ جی باہر۔ لے گنڈ چ آ گیا جی۔ آہ گنڈ چ آ گیا جی مال سارا۔ ہن پت گنڈ چ آ گئی تے جھارنی دا یار چوہا وی بنانا سی، ٹائم تھوڑا۔ اوہ ڈرمی کول آ جی۔ بوٹے نوں ساتھ دورا۔ اوہ بائی۔ بوٹے اودھر ہوئیں۔ آ بوٹے آئیں ذرا کُ۔ نہ کریں، نہ کریں اکٹھا، ایہدا ساڑ پے جانا۔ ساڑ پے جانا ایداں۔ ایداں ساڑ پے جانا۔ اچھا جی، تسیں دیکھیا بئی اسیں مصالحہ وچ کوئی نئیں پایا، دیسی شکر بناواں گے۔ کوئی شے وچ اسیں کوئی سوڈا، سدھی جھارنی بھر کے گنڈ دے وچ آوے۔ بائی پراں ہو جا توں۔ پراں کتھے آ، اوتھے ای کہی جانا۔ سٹ دے بھا بوٹیا، کڈھ کے تاں مار باہر۔ جدوں پت آ جاوے نا رس گنڈ وچ، اوہناں نے اینی جلدی کتھے سٹنا۔ او نکیا بھج گئی پت، او ڈنڈا پھڑ وچوں وڈے کنڈے دا۔ او یار، آہ چوہا بنانا تئیں بوٹے۔ ہائے ہائے۔ چوہا بنائیں، چوہا بنائیں۔ ایہہ کڈھ دے باہر، آہ باہر کڈھ۔ نہ، نہ، باہر نہ کڈھیں۔ ایہہ آن دے یار، کھانا چوہا۔ اچھا۔ چل رس، بسم اللہ۔ اوہو، ٹوکری تاں رکھو، ڈنڈا نئیں رکھیا، ٹوکری نئیں رکھی کول سارے جنے۔ کھڑا یار۔ ڈنڈا تہاڈے کول پیا جی۔ آہ وڈے کنڈے چ اڈا دو۔ آہ پلی وچ رکھیو ٹوکری دے۔ آہ پلی، آہ پلی، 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 پچھے پلی۔ ٹوکری پھڑیں آ کے ایدھروں۔ پا دو ہن وچ۔ چل، وچ رکھیں چوہا۔ ایتھے کر، تھلے کر، پا بوٹے تھلے کر دے۔ لے بن گیا ہن۔ توں ایدھر آ جا میرے ول، چھڈ دے جھارنی ایہناں نوں۔ ایدھر آ جا میرے ول۔ آ نئیں اپنے کول کم ہونا سوت۔ آئیں، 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 کلا جانا میں۔ آ جی، آ جی، آ جی، آ جی۔ اوہنوں چھڈ دے بھا توں یار۔ ایدھر آ توں۔ آ چوہا دکھا دے۔ واہ بھئی واہ، چوہا بن گیا۔ بھا بوٹیا یار، ایدھر آ جی۔ واہ بھئی واہ۔ واہ۔ پھنڈا دے دے، پھنڈا دے دے ایہنوں۔ چوہا بن گیا۔ ہاں، لما پھنڈا دے، زمیندار بندہ۔ ہتھ خراب ہوئے۔ آہ چوہا جی، آہ دیکھ رہے تسیں آہ۔ کھچ ایہنوں وچوں اک واری۔ چیڑ نہ رہ جاوے وچ۔ کھری جانا، کھری جانا سارا ای۔ ایہنوں پھنڈا دے توں۔ سواد آ گیا۔ نئیں، نئیں، نئیں۔ میں ایتھے ای لاؤنا ہوندا جی۔ توں میرے ول نوں کڈھ مال۔ بابے تے عاشق ہو گیا۔ میرے ول نوں کڈھ مال، میرے ول نوں کڈھ۔ ہیٹھاں ڈگ جانا۔ اوئے آہ وچ کڈھن مار، اوہدے اگ بل پینی آ۔ بابا، آہ دیکھیں، آہ چیڑ۔ کڈھ، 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 چیڑ کڈھ باہر، چیڑ نہ نکلے تے گل نئیں بننی۔ ایہہ تے لگ گیا۔ ہاں جی، ہن شکر بن رہی اے جی۔ دکھا رہے؟ چیڑ نئیں مریا، چیڑ نئیں مریا، چیڑ نئیں مریا، بھا بوٹیا تیرے ولوں۔ بابا چپ کریں۔ لو جی، ایہہ شکر بن گئی۔ جدوں پت آ جاوے نا گنڈ وچ، فیر ساہ چ ساہ آندا۔ چاہے شکر بنانی ہووے، چاہے گڑ بنانا ہووے۔ اسیں شکر بنان لگے آں۔ آہ چیڑ، آہ چیڑ کڈھ، چیڑ کڈھ وچوں۔ پت چ ہن ایہدے چ پھیر رہے آں رنبی، رنبی تاں آہ، ایہہ کھرپا پھیر رہے۔ ایتھے وی بڑا زور لگدا۔ بڑے زور دا کم۔ بڑے زور نال تے پھردی رمبی۔ ایتھے لگے آ کے دکھا دیو جی۔ میں ایہدے نال ہلائی جاواں؟ نہیں جی، ہن نہیں ہلاؤنا۔ ایہہ تاں ایویں جیویں میدے ورگی بندی جا رہی اے۔ ہاں، ہاں۔ جیویں ہن نہ بھا ہلائیں۔ جیویں ہوندا لاگاں کھرچدے بس۔ اوہ بیسن نہیں پایا ہوندا جی۔ آہ کیہدا وج رہیا؟ اوہ رس پاؤنی آ۔ ایداں جداں بیسن دی ڈھیری لگی ہوندی، بیسن رلایا ہوندا پکوڑیاں واسطے۔ آ سرھوں دا تیل پھڑیں پت نکیا اوئے۔ سرھوں دا تیل آ پیا بائی۔ واہ بئی واہ۔ آ لو جی، سرھوں دا تیل۔ لگ گئے، لگ گئے آ۔ اودھر منڈا چوہا کھا رہیا جی بڑے شوق نال۔ ایدھر، ایدھر تیرے مگر۔ ہاں۔ اوہ چوہا اوس ٹائم سی، اوہ تتا سی تے اوہ اتے ڈگ گیا۔ اوہ میں ایداں۔ اچھا جی، آہ کی شے آ؟ ایہہ گھوڑی۔ ایہہ گھوڑی آ جی، ایہنوں ہن تیل لا رہے آں تھوڑا جیہا۔ پانی۔ ایہنے شکر بنانی اے۔ ایہنے شکر بناؤنی آ جی۔ جداں آہ رمبیاں پیسیاں بناندیاں نا، اوہ گھوڑی نے شکر بنانی اے۔ گھوڑی نوں تیل لگ رہیا۔ صبر تاں کر لا توں وی۔ دنے آ۔ دے دے چک۔ او جاندی کر، اجے تاں میں گھوڑی وی نہیں ماری اوہنوں۔ توں کاہلا پے جا پہلاں ای۔ اچھا جی۔ اجے نرم آ بہت۔ لے، گھوڑی لگی فیر۔ گھوڑی وی بہت جان دا کم آ۔ ہاں، وی گنڈھ نہ رہے وچ، اجے تاں پھرو گی۔ اجے تاں اونج پدھرا کر رہیا۔ روڑی نہ رہے ہے۔ ہاں۔ پا، نہ پھیریں، نہ پھیریں، نہ پھیریں۔ ایہہ رمبے سدھے بندے آ، جیہڑے گنڈ چ پھیرن نوں ہوندے۔ جیہڑے گھاہ گھوہ کھودن نوں ہوندے آ، اوہ رمبا کُبھا ہوندا۔ کُبھا ہوندا۔ واہ بئی واہ۔ آپ دا چاہ چ پاؤ، ددھ چ پاؤ شکر۔ ایہنوں شے کوئی رلدی اے؟ ایہنوں نہیں کوئی شے رلدی۔ ہاں، ایہی شکر۔ تینوں میں کھلاؤندا سیویاں۔ ایسے شکر نوں سیویاں تے پا کے اتے گھیو پا لو۔ ایسے شکر نوں چولاں تے پا کے گھیو پا لو۔ کلی شکر چ گھیو پا لو۔ چاہ چ پا لو، ددھ چ پا لو۔ ہاں، جیہڑی شے چ مرضی۔ اک ٹائم زنانی کتے گئی آ تے شکر نال روٹی کھا لو، جے گھر کوئی شے وی نہیں ہیگی۔ ہاں، گل کر۔ ہاں، شکر چ گھیو پا کے۔ ہاں جی، گھیو پا کے۔ اسیں گرمیاں کھادی آ، ساری گرمیاں کھادی۔ سیالے چ گھٹ۔ دوپہر۔ ہاں۔ بہت سواد دیندی۔ میں کہندا کیا بات۔ فیر جدوں شکر چ گھیو پیندا نا، اوہ مشکو ای بندے نوں لٹ لیندی۔ ہوندی آ جی، ایہدی مشکو ای وکھری ہو جاندی اے۔ پا ایہدے نال ایداں پھیریں۔ ایہدے نال نال۔ برابر۔ پولی، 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 پولی۔ برابر کر۔ بالکل پولی۔ اودھر پھٹی دے نال ای پھیرنی آ۔ اپنا کھرپا پرے کر۔ ہو گیا۔ کھرپا پرے ہو گیا۔ او نہیں، آ چوہا۔ او گرم گرم اے تے دے ایہنوں کھرپا بھر کے یار۔ بھا جی، کری مل دین دے مینوں۔ ٹھہر جا۔ نہیں سڑدا اوہدا ہتھ۔ اوہنوں پھڑا دے توں۔ بھورا رکھ دے اوہدے ہتھ تے۔ ٹھیک ہو۔ پھڑا دے اوہنوں۔ جنہاں دے دند آ نا، اوہ چوہا کھان۔ آ لے۔ جنہاں دے دند نہیں ہے تے اوہ شکر کھان ایداں۔ بھا بوٹیا، ایدھر اپنے نہیں، ایتھے لاگاں تے پھیر دے۔ آہا، ہائے، ہائے۔ پولی، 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 دبنی نہیں اپروں۔ دبنی نہیں ہیگی۔ نہیں، نہیں، دبی تاں ہے نہیں، آ جا۔ دب نہ دئیں۔ نہیں، نہیں۔ لو جی، آہ شکر تیار ہو رہی آ ہن، چالو کر لو بے شک دی اپنی۔ چالو آ، چالو۔ لیو جی، ہن شکر بنا دئیے نا۔ آ لو جی، شکر بنا دیو جی ہن۔ واہ بئی واہ۔ لے، کہیں تاں وچ روڑی رہ جے، گھوڑی دا آہ کم آ۔ تے ایہنوں پھیرن دا طریقہ کاریگری آ۔ ہاں۔ ہر بندہ نہیں پھیر سکدا، زور لگدا۔ نہیں، نہیں، ہر بندہ نہیں پھیر سکدا۔ جی۔ ایہو ای تاں کاریگری اے۔ ایہی کاریگری۔ لے۔ تہانوں کہہ کے گڑ دا اخیر تے بنا شکر دتی، فیر منیا۔ آہو۔ وی جوگیا۔ ہاں، منیا جوگیا، تیرا ای کمال۔ کسے دن تہانوں شکر دا کہہ کے گڑ بنا داں گے۔ آہو۔ ایہہ تاں آپ دی مرضی آ۔ مرضی آ، مرضی۔ اخیر دے اتے وی تسیں اخیرلے 5 منٹاں چ وی تسیں آپ دی مرضی کرنی وی گڑ بنانا، شکر بنانا۔ ٹھیک ہو گیا۔ تے جے اللہ نے چاہیا نا، تہانوں اس سیالے دے وچ کھنڈ وی دیسی بنا کے دکھاواں گے۔ ہاں۔ مشین آ تھوڑی جیہی خراب آ، اوہ کرا لیندے آں سیٹ اوہنوں۔ اوہ کتھوں ہوؤگی سیٹ؟ میں کر لینی آپ ای سارا کچھ۔ گانہہ کی کرنا ایہنوں جی؟ بس جی ہن بورے چ پاؤنی آ ٹھنڈی کر کے۔ لؤ جی، شکر ملی گئی۔ ایہہ تاں ملدا خاصا ٹائم لگنا تے اسیں مل کے ایہنوں بورے چ پا لینا۔ تسیں کی ہن بورے چ پیندی دیکھنی؟ اوہ تاں ایداں ای پائی دی بس جیویں بورے چ تاں۔ رب راکھا، دعاواں چیتے رکھیو۔ اسیں ہن کہہ لؤ وی ساڈا مہینہ لگنا۔ گڑ بنا کے تہانوں دکھایا کراں گے، کدی شکر بنا لئی، کدی گڑ بنا لیا، کدی کھنڈ دیسی۔ اج تھوڑا جیہا اسیں لیٹ بیلنا چلایا تے ہن گانہہ اسیں تڑکے چلاواں گے۔ بالن سک جے نا، فیر اسیں تڑکے تڑکے چلاواں گے۔ اج تاں نس بھج چ تہانوں دکھائی کچھ نہیں ہویا۔ ایہہ بے حسابا جیہا کم ہو گیا۔ گانہہ تہانوں پورے حساب نال دکھاواں گے۔ لو جی، آہ شکر آ جی، تیار ہو گئی۔ ماشاءاللہ۔ ہاں، ماشاءاللہ، اللہ دے حکم نال شکر تیار ہو گئی آ جی۔ ہن صرف ٹھنڈی کرنی تے بورے چ پاؤنی آ جی۔ واہ بئی۔ لو جی۔ ٹھیک آ؟ ہاں، بالکل پاؤڈر۔ اچھا جی بھائی جان، خدا حافظ ہن۔ خدا حافظ جی، خدا حافظ۔ سلام علیکم جی۔ بابے چیدے نے وی سلام کرتا۔